عظمتاں کی سناواں ماں باپ دیاں عظمتاں کی سناواں ماں باپ دیاں الحمدللہ بفضلہ تعالی حضور دے اشاق دا بہت بڑا جمع غفیر ہے، لیکن حیران کن بات یہ ہے کہ حضور علیہ السلام دی ذات بابرکات درود و سلام دی آواز بڑی دھیمی آ رہی ہے۔ دوستو یہ درود پاک پڑھنا کوئی رسم نہیں، یہ کسی خاندان دی کوئی ایجاد نہیں یا کسی مولوی دی کوئی ایجاد نہیں۔ قرآن کہتا ہے کہ ان اللہ و ملائکتہ یصلون علی النبی، بے شک اللہ تے او دے فرشتے نبی علیہ السلام تے درود بھیج دینے۔ یا ایھا الذین آمنو، اے لوگو ایمان والے ہو، کنوں حکم فرمایا؟ ایمان والیاں نو۔ صلو علیہ وسلموا تسلیما، فرمایا تسی بھی محبوب علیہ السلام دی ذات بابرکات درود و سلام پڑھیا کرو۔ لیکن ساڑھے معاشرے کے اندر شاید یہ بات بڑی زیادہ پھیل چکی ہے کہ اے پتہ نہیں درود پاک درود و سلام پڑھنا سنیاں دی کوئی رسم نہیں، یہ رسم نہیں۔ حضور علیہ السلام دی ذات بابرکات کے اندر آپ دی خدمت کے اندر ایک فرشتہ حاضر ہویا، محاسب فرشتہ، حساب و کتاب جنہوں خدا تعالیٰ کی ذات نے یہ شرف عطا کیتا ہے کہ وہ حساب و کتاب پوری کائنات دا انہوں دیتا ہے۔ آپ کی خدمت کے اندر حضرت عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے بڑی دیر دی درخواست رب دی بارگاہ دے اندر آپ دی زیارت دی پیش کیتی سی، آج میری قبول ہوئی تے میں آ گیا۔ سرکار نے فرمایا تیری ڈیوٹی کی ہے؟ عرض کی تھی آقا پوری کائنات دا حساب جڑا ہے وہ اللہ کریم نے وہ دی ڈیوٹی میری کے لگائی ہے، اس شرف منو اللہ کریم نے عطا فرمایا ہے۔ تو فرمایا تو کس چیز دا حساب و کتاب کرنا؟ کی تھی آقا اگر آپ حکم فرماؤ تو پوری روح زمین تے جتنے درخت نے، درختاں نے جتنے پتر نے، پتراں دے اندر جتنیاں لائناں نے، حکم فرماؤ تے میں آپ کے قدماں دے اندر بیٹھ کے دس دیا کہ روح زمین دے درختاں دے پتراں دے اندر لائناں کتنیاں نے۔ ہاں میں آقا یہ آپ نو ہنے عرض کر سکنا؟ تو سرکار نے فرمایا اور عرض کی تھی آقا یہ جڑا سمندر ہے یہ پانی کتنے قطریاں دے اندر ہے؟ سمندر دا پانی کتنے قطریاں دے اندر ہے؟ میں یہ بھی انہیں آپ کے سامنے پیش کر سکنا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آقا اے پوری روح زمین تے کائنات دے اندر ریت دے ذرات کتنے نے؟ میں انہیں آپ دے اگے پیش کر سکنا، لیکن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آقا ایک چیز تھی آج تک حساب و کتاب میں ادا نہیں دے سکیا، اپنی گنتی دے اندر نہیں لے آ سکیا، اپنے شمار دے اندر نہیں لے آ سکیا۔ سرکار نے فرمایا او کیڑی چیز ہے؟ عرض کی تھی آقا جدوں آپ دا امتی آپ تے محبت دے نال درود و سلام پڑھدا ہے تے اللہ کریم انہوں کتنا اجر و ثواب عطا فرماندے نے او دا اج تک میں حساب نہیں لگا سکیا۔ اس واسطے جدو حضور علیہ السلام کی ذات بابرکات درود و سلام پڑھن دا کیا جائے یا ٹائم آئے تو جھوم کے محبت کے نال با آواز بلند پڑھیا کرو الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا یہ آرزو نہیں، یہ آرزو نہیں کہ دعائیں ہزار دو، یہ آرزو نہیں کہ دعائیں ہزار دو، پڑھ کے نبی کی نعت
قبر میں اتار دو پڑھ کے نبی کی نعت قبر میں اتار دو پڑھیے پڑھ کے نبی کی نعت قبر میں دو دیکھا ابھی ہے نظر نے جمال یار دیکھا ابھی ہے نظر نے جمال یار اے موت مجھ کو تھوڑی سی مہلت ادھار دو اے موت مجھ کو تھوڑی سی مہلت ادھار دو پڑھ کے نبی کی نعت قبر میں اللہ تعالی دی حمد و ثنا تو بعد درود نبی اکرم شفیع معظم نور مجسم نبی محترم تاجدار انبیاء حبیب کبریا احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ عالیہ دے اندر درود و سلام دا نذرانہ پیش کرنے تو بعد ذی وقار علماء کرام قرۂ کرام ثناخان شیری بیان ذوی احترام محترم المقام بزرگوں دوستوں صدر ذی وقار گلشن علماء کی بہار حضرت علامہ مولانا سید الیاس حسین شاہ صاحب کاظمی سرمایہ اہل سنت فخر اہل سنت حضرت علامہ مولانا پروفیسر حافظ عبدالرزاق صاحب زینت الحفاظ قاری ارشد محمود نقشبندی صاحب دیگر دوستو احباب اور بزرگوں دوستو آج جیسی تمام اتحادراں جناب برادر محترم حافظ محمد نویس صاحب راجہ تنویر احمد صاحب انہاں دی والدہ محترمہ دی روح نو ایصال ثواب دے واسطے 10ویں شریف دے ختم پاک دے سلسلہ دے اندر اس محفل پاک دا انعقاد کیتا گیا میری آپ حضرات کے سامنے چونکہ پہلی حاضری ہے میرے برادر محترم فاضل محتشم جناب ملک تنویر احمد صاحب دے توسل دے نال میں آپ کے سامنے حاضر ہاں دعا یہ ہے کہ اللہ کریم سب دی حاضری اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے حضرات محترم الحمدللہ خدا تعالیٰ دی اس دھرتی دے اوپر بڑیاں تنظیماں نے بڑیاں جماعتاں نے بڑے فرقے نے لیکن الحمدللہ سانو اپنے سنی ہونتے فخر ہے خدا تعالیٰ دی اس دھرتی دے اوپر رہ کے کچھ لوگ ایسے نے جڑی او دی وحدانیت دا انکار پہ کر دینے کچھ لوگ رسالت دا انکار کر دینے پہ کچھ لوگ صحابہ دی شان گستاخیاں کر دینے کچھ لوگ اہل بیت دی شان گستاخیاں کر دینے لیکن الحمدللہ جماعت اہل سنت ایک ایسی جماعت ہے کہ جدی آغوش دے اندر جدی جھولی دے اندر ادب ہی ادب اور حضور علیہ السلام دی محبت ہی محبت ہے ایک دفعہ سبحان اللہ آخیت 90 نیکیاں مل دیاں نے اور جڑا سبحان اللہ کہندہ ہے اللہ کریم او دے نام دا ایک درخت جنت دے اندر لگا دیندہ ہے حضرات محترم
الحمدللہ خدا تعالی دی وحدانیت دا اقرار کیتا تے سنیا، رسالت دے نعرے لائے تے سنیا، صحابہ دے دروازے تے مانگت بن کے کھلوتے تے سنی، اہل بیت سیدہ فاطمہ سلام اللہ علیہا دی چوکھٹ تے دامن پھیلایا تے سنیا، جے صحابہ دی یاد بنائی تے سنیا، جے حضور دا میلاد منایا تے وہ بھی سنیا۔ الحمدللہ کیوں کہ ہووے سنی اندروں باروں سچا سنی ہووے، وہ چاہے جس حالت بھی ہووے وہ دی اے مرضی ہوندی ہے کہ دل گرفتہ ہی صحیح بزم سجا لی جائے، دل گرفتہ ہی صحیح بزم سجا لی جائے، آقا کی یاد سے کوئی رات خالی نہ جائے۔ الحمدللہ سی سنی کھاندے بھی کملی والے دا صدقہ ہاں، جیندے بھی کملی والے دا صدقہ ہاں، پیندے بھی کملی والے دا صدقہ ہاں۔ ایسے واسطے تے میں کہنا ہونا کہ ساڈے وال طوفان ہزاراں آوندے نے تے پے ٹلدے نے، ساڈے وال طوفان ہزاراں آوندے نے تے پے ٹلدے نے، کیوں؟ آقا کرم دی ڈھال اتے، آقا کرم دی ڈھال اتے ہر غم پہ ساڈا ٹھل دے نے۔ ناصر شاہ اندازہ کر لے کہ کملی والے دا نام لے کے حضور دیاں محفل سجا کے کتنے چولہے پہ بل دے نے تے کتنے ٹبر پہ بل دے نے۔ حضور دے ذکر دا صدقہ اللہ کریم نے ہر چیز ہر نعمت تو سانو نوازے تے اپنے محبوب دا صدقہ۔ پروردگار نے قرآن دے اندر ارشاد فرمایا وَمَا آتَاكُمُ الرَّسُولُ فَخُذُوهُ وَمَا نَهَاكُمْ عَنْهُ فَانْتَهُوا وَاتَّقُوا اللَّهَ إِنَّ اللَّهَ شَدِيدُ العقاب۔ پروردگار نے قرآن دے اندر ارشاد فرمایا جو توانو میرے رسول کریم عطا فرمایا جو توانو میرے محبوب صلی اللہ علیہ وسلم عطا فرمایا انہوں چپ کر کے لے لو، کوئی چوں چڑھا نہ کرو، فرمایا کوئی میرے یار دے کے زبان نہ کھولے آجے، فرمایا وَمَا آتَاكُمُ الرَّسُولُ فَخُذُوهُ، فرمایا جو توانو میرے مکی تے مدنی محبوب صلی اللہ علیہ وسلم فرمایا عطا فرمان انہوں لے لو، اگے فرمایا وَمَا نَهَاكُمْ عَنْهُ فَانْتَهُوا، فرمایا جتوں توانو میرا یار ڈکے فرمایا ادھر دھیان بھی نہ کرے آجے، فرمایا اگر تم باز نہ آیا میں تینوں وارننگ دینا مَتَّقُوا اللَّهَ، بولیا کرو یاد ڈٹ کے کو سبحان اللہ، وَاتَّقُوا اللَّهَ، فرمایا تینوں وارننگ اللہ کو ڈر جاؤ، إِنَّ اللَّهَ شَدِيدُ العقاب، فرمایا تینوں پتہ نہیں میرا عذاب کتنا سخت ہے، فرمایا تینوں پتہ نہیں میرا عذاب کتنا سخت ہے، جدوں سرکار دو عالم میرے تے تواڈے مکی تے مدنی آقا جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم جدوں میرے آقا دے کنا مبارکہ تک اے آیت پاک پہنچی، اللہ فرمانا میرا عذاب کتنا سخت ہے، میرے آقا دی اکھاں چوں آنسو آ گئے، سرکار نو پتہ سی میری امت دے اندر او دا عذاب جلن دی طاقت نہیں، عرض کیتی یا اللہ تو انہاں نو عذاب دیں گا، اے بندے بھی تے تیرے ہی نے، تو جو انہاں نو عذاب دیں گا اے بندے بھی تے تیرے ہی نے۔ آواز آئی ما یفعل اللہ بعذابکم ان شکرتم وآمنتم وکان اللہ شاکرا علیما۔ عرض کی دیا اللہ تو لالو عذاب دے گا بندے بھی تے تیرے ہی نے۔ آواز آئی واللیل دیا زلفاں والیا کیوں پریشان ہو دے ہو، کیوں کملی والے پریشان ہو دے ہو، سوڑیا ما یفعل اللہ بعذابکم، کملی
عذاب دیا سونے مینوں کدی لوڑ پئی ہے مینوں کدی ضرورت پئی ہے میں انہاں عذاب دیا فرمایا شکرتم وآمنتم فرمایا جو میرا شکر ادا کرل اے جو میرے تے ایمان لیاون کملی والیا مینوں کوئی لوڑ نہیں میں انہاں عذاب دیواں کوئی لوڑ فرمایا شکرتم وآمنتم اے جو میرے تے ایمان لے آؤن ایمان دا رنگ عارفان سلطان حضرت سلطان العارفین آپ نے اپنا قلم چلایا آپ فرماتے نے ایمان سلامت ہر کوئی منگے تے عشق سلامت کوئی منگن ایمان تے شرمان عشق میرے دل نو غیرت اے ہوئی پر جت مل دل تے او یارو عشق پچاوے تے ایمان نو خبر لکوئی ہوں آئیے ذرا سنیے میں گل ہی نہیں میں واقعہ بھی پیش کردا جاواں حضرت ذرا غور کرنا جڑے میرے سرکار معراج دی رات نو میرے آقا جنت دے دروازے دے قریب پہنچے اجے دروازہ نہیں کھلیا عرض کیتی یا اللہ اے دروازہ جے نہیں کھلیا اندروں کسے دے چلن دی آواز آ رہی ہے پیارا لکھو یا سبحان اللہ ایک باری محبت نال ڈٹ کے کہا جو سبحان اللہ اندروں چلن دی آواز آ رہی ہے سرکار نے جبرائیل ول ویکھیا جبرائیل اندر کون ہے اندر میرے تو پہلے کون ہے جبرائیل نے عرض کیتی کملی والیا تواڈے تو پہلے جنت دے اندر کسے بھی نہیں جانا نہ کوئی اندر ہے وے عرض کیتی یا اللہ میرے تو پہلے اندر کون ہے آواز آئی واللیل دیا زلفاں والیا اندر تے کوئی بھی نہیں یا اللہ ترن دی آواز کدی آ رہی ہے ایک دے پباں دی آواز آ رہی ہے ایک دیاں تلیاں دی آواز آ رہی ہے ایک دے ٹاپاں دی آواز آ رہی ہے آواز آئی سونیا اے تیرا عاشق جڑا بلال ہے تیرا عاشق جڑا بلال ہے تیرے عشق دے اندر اتنا بلندی تے پہنچ گیا ہے اتنی بلندی تے پہنچ گیا ہے تیرے عشق دے سمندر دے اندر اتنا غوطہ زن ہو گیا ہے اتنا ڈوب گیا ہے کہ میں تیرے بلال نو اے میں مقام عطا کیتے بلال تر جا زمین تے وے او دے ٹرن دی آواز عرش تے جنت دے اندر آ رہی جس منزل تے بولو یار گھر پہ کہو سبحان اللہ جس منزل تے او یارو پوچھا اج لوگ یہ بھی گلاں کر دینے سنیا نو یہ بھی پوچھ کے کو عشق لفظ قرآن ہے میں دسنا فرمایا والذین آمنوا اشد حبا للہ فرمایا جڑے ایمان والے لوگ نے او اللہ دے نال شدید محبت کر دینے محبت دیاں پوڑیاں نے پہلے محبت ہوندی ہے پھر جدوں محبت شدت اختیار کر دیے پھر عشق بن جاندے میں عشق بھی قرآن چو ثابت کر دینا فرمایا والذین آمنوا اشد حبا للہ ہاں بھائی جس منزل پہ آیا
या अल्लाह इन्होंने तू अजाब देवेगा बंदे भी थे बोलिया करना बंदे भी थे आवाज सुनिया मैनू की लोड़ है मैं इन्होंने अजाब दिया ये जो मेरा शुक्र अदा करन ये जो मेरे ते ईमान ले आउन ते मैनू कोई लोड़ नहीं ते हुण कानूनन असूलन भी बात ये वे जिदे नाल प्यार होवे ओदे पैरां ते पैर रखना चाहिए जिदी मुहब्बत दे दावे करिए हाँ तो ओदे कदमां ते कदम रखो ते सरकार ने फरमाया कि याद रख मेरे उम्मती जिदे ते जिदा मां प्यो नाराज है ना ओदे ते खुदा भी नाराज है तो ओदा रसूल भी नाराज है जिदे ते जिदा मां प्यो नहीं नाराजी ओदे ते खुदा भी नहीं राजी ओदा रसूल भी फरमाया कि ऐ मेरे महबूब दे उम्मती अगर तू फर्जी इबादत क्या करना है तो तेन मेरे रसूल आवाज मारन बारगाह अल्लाह भी है इबादत अल्लाह भी है फरमाया अब अगर तू फर्जी इबादत कर रहे हैं तो तेन मेरे महबूब आवाज मारन तो फरमाया मेरी इबादत छड्ड दे मेरे यार की गल सुन ले कुरान कहता है परवरदिगार ने कुरान के अंदर इरशाद फरमाया अय्युहल्लज़ीना आमनुस्तजीबू लिल्लाहि व लिर्रसूलि इज़ा दअाकुम लिमा युहयीकुम या अय्युहल्लज़ीना आमनुस्तजीबू लिल्लाहि व लिर्रसूलि इज़ा दअाकुम लिमा युहयी हज़रत सईद बिन मुअल्ला आप नमाज अदा फरमा रहे हैं मेरे आका ने आवाज मारी सईद आप नमाज पढ़ते रहे दूसरी बारी आवाज मारी नमाज पढ़ते रहे तीसरी बारी आवाज मारी नमाज पढ़ते रहे जदों फारग होए आ गए सरकार दे कोल हाजिर खिदमत होए मेरे आका ने फरमाया सईद मैं तेनू आवाज मारी है किथे ते अर्ज किसी कमली वाले आ मैं नमाज पे पढ़दा था मेरे आका ने फरमाया सईद मैनू ए दस जे मैं ही ना होंदा ते नमाज किथों आ जांदी नहीं फरमाया जे मैं ही ना होंदा ते नमाज किथों आ जांदी ते फरमाया अगर मेरे महबूब आवाज मारन ते फरमाया नमाज छड्ड दियो मेरे यार दी बारगाह जा जाओ सुभान अल्लाह कादा खौफ मुसल्ले ते यार तुहाडे ते बुजुर्गों का तो वैसे बैठना ही माशाअल्लाह बाइस से बरकत है जेडे नौजवान दोस्त बैठो यार तुसी ते इंज खौफ दे नाल बैठो जिवें पता नहीं तुहानू कोई अमानतन रख गया कि बोलना नहीं जेड़ा बोलिया उन्होंने पढ़ लेना इंज नहीं प्यार नाल कह दो सुभान अल्लाह जब बोल जो लेंदे हो ते मेरे को तुसां जरूर रखवाना होंदा डट के आखो सुभान अल्लाह समझो फरमाया अय्युहल्लज़ीना आमनुस्तजीबू लिल्लाहि व लिर्रसूलि इज़ा दअाकुम लिमा युहयीकुम फरमाया मेरे रसूल तुहानू आवाज मारन नमाज छड्ड दिओ फरमाया मेरे यार को ला जाओ जेड़ा काम कहन गल सुनो फरमाया जेड़ा काम कहन ओ काम करके जेड़ी गल आखन जेड़ा फरमान जेड़ा हुक्म फरमान ओनू सुन के फरमाया जिथों नमाज छड्डी आ ओ तू आके नीत ले मैं तेरी नमाज टुटन ही नहीं देवांगा फरमाया अगर नफली इबादत कर दे वो तेरी मां आवाज मारे तेरा बाप फरमाया नफली इबादत कर दे वो तेरी मां आवाज मारे फरमाया तेरा बाप तेनू आवाज मारे फरमाया नफल छड्ड के मां दी गल सुन ले फरमाया जदों मां दे कोल जावे जेड़ा कम है वो करके आके दोबारा नमाज पढ़ आइए जरा सुनिए मैं केड़ी बात अर्ज करा सरकार साहबा दे जम्मे गफीर दे अंदर तशरीफ फरमान मेरे आका ने फरमाया साहबा जी आका फरमाया किदा दिल कर दे अल्लाह करीम ओदे वास्ते जहन्नम दे दरवाज़ियां दे अगे पर्दे पा दवे अर्ज कीती आका साडा भी दिल कर दे फरमाया जाओ करा नु टुर जाओ ऐ जेड़ी परवटियां दे दरमियान जेड़ी जगह फरमाया इत्थे जाके अपनी मां नु प्यार नाल चुम लवी फरमाया जेड़ा अपनी मां
نو جڑا پیار دے نال چم لوے گا فرمایا او دے واسطے اللہ کریم جہنم دے دروازیاں دے اگے لے لا دے گا پردے پا دے گا اسی طرح میرے آقا نے فرمایا کدا دل کر دے جنت دے درمیان والے دروازے نو چومن تے جنت دے وچکار والے بوئے نو چومن تے صحابہ نے ہاتھ جوڑ کے عرض کیتی آقا ساڈے ساریاں دا دل کر دے میرے آقا نے فرمایا جاؤ کراں نو ٹر جاؤ عرض کیتی آقا چومنا جنت دے وچکار والے بوئے نو تے ٹر کراں نو جائیے سرکار نے فرمایا جاؤ جاؤ اپنے باپ دے جا کے پروٹیاں دے درمیان جڑی جگہ فرمایا پیار نال چم تسی لویا جے چومن تو بعد انجے سمجھیا جے جویں تسی جنت دے وچکار والے دروازے نو چم کے اللہ اللہ عظمتاں کی سناواں ماں باپ دیا عظمتاں کی سناواں ماں باپ دیا تار دیا نے دعاواں ماں باپ دیا پڑھیے عظمتاں کی سناواں ماں باپ محبت نال محبت دے نال دلاں نو پیار یار ڈٹ کے آکھو عظمتاں کی سناواں ماں باپ دیاں عظمتاں کی سناواں ماں آئیے ذرا سنیے ماں دی گل سنو ماں ہوے ویسے کرنی دی پتر ہوے ویسے کرنی ورگا ویسے کرنی نکرے بہ کے روندے نے پے ماں نے آواز ماری پترا جی اما یار فرمایا کیوں پیا رونا ہے روندے عرض کیتی اما ہن نبی دا ہجر بڑا تنگ پیا کر دے اما نبی دی جدائی بڑا تنگ پئی کر دیے ہجر ماہی دا ہجر ماہی دا او جے پانی منگیا تے خون نہ دے گڑا او جی کر دے تو سامنے ہووے تے میں درد پرانے چھیڑا ماں نے ویسے کرنی نو آواز ماری میرے لال نیڑے آ میرے لال نیڑے آ جی اما جان فرمایا پترا کی پیا کرنا ہے ویسے کرنی دیاں ہچکیاں بج گئیاں ماں دے قدماں چ ڈگ کے ویس رو پے آکھیا لال کیوں رونا ہے عرض کیتی اما کملی والے دی یاد بڑی ستاندی ہے اما جے اجازت دے نبی نو جا کے ویکھاں ماں کو اجازت پہ منگ دینے محبت نبی دیے اجازت ماں دیے محبت نبی دیے اجازت ماں دیے ماں دے پیراں نو پھڑ کے اویس نے اکھاں دے نال لایا اکھاں نال لا کے چم کے مدینے ال منہ کر کے آندے نے میں کو جی میرا دل بر سونا تے میں کیویں اس نو اے
नबी दा हिजर खलोन नहीं देंदा। अम्मा जी कमली वाले दी याद सतांदी है। मां ने आख्या पुत्रा तेनू 8 पैर की इजाजत देनी मेरे लाल, मैं तेनू 8 पैर की इजाजत देनी जा। जे नबी घर मिल पैन, जे घर मिल पैन ते मिल लवी, जे ना मिले बुढ़ी मां वल वेख लई, बुढ़ी मां वल वेख लई। कुछ मैं ज़ईफ हां, कुछ मैं नबी नहीं हां, अवैस मेरे बुढ़ापे वल वेख लई। अच्छा अम्मा इजाजत दियो। फरमाया पुत्रा नबी घर मिलन ते मिल लवी, जे ना मिलन पिछे ना जाई, वापस आ जाई। अवैसे करनी ने मां दे कदमां नु बोसा दिता ते तुर पे यार दे दरवाजे वल। दर महबूब दा, दर महबूब दा ए खाना काबा। बोलो यार डट के कहो सुभान अल्लाह। दर महबूब दा ए खाना काबा ते हज जरूरी करिए और रख के तकवा और आशिकां वाला चल टुर दवारा मलिए। अब ऐसे कर ली जनाबे वाली जिले वेले टुर देंगे दरियाशक नू पुछ के वेखो जड़ा बड़िया मुसीबतां नाल तुरिया होवे, जड़ा बड़िया वक्तां दे नाल यार दे दरवाजे ते पहुंचिया होवे, जाके दरवाजे ते दस्तक दिती, आवाज आई कौन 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 है? अर्ज की जी मैं गरीबुल वतन मुसाफिर मेरा नाम अवैस। उधरों कमली वाले घरों निकलन तो पहले तुहाडी ते मेरी रूहानी अम्मा हजरत आयशा तो सदीका नु सरकार ने फरमाया आयशा मेरे जान तो बाद अगर कोई मेहमान आया आयशा ओदा ध्यान रखिया जे, आयशा ओदू सही तरह मेहमान नवाजी करया जे। जेड़े वेले इन्नी गल होई अदालत करनी ने दरवाजा खड़काया, अंदरों आवाज आई कौन है? आख्या जी गरीबुल वतन मुसाफिर आया, कमली वाले नू मिलना है। आवाज आई सरकार घर के अंदर कोई नहीं, अवैस दियां चीखां निकल गईयां, अवैस दे हंजू ठह पे, अवैस हजूर दे दरवाजे ते बह के रोंदे ने पे। जदों अवैस रोंदियां रोंदियां दरवाजे ते दस्तक दिती, आवाज आई की गल है? अर्ज कीती जी मैनू जगह विखा दिओ जिथे कमली वाले बहिंदे ने। मैनू जगह विखा दिओ जिथे सरकार बैठते सन। अवैस अंदर गए, उन्होंने जाके चुमिया, चुम के अवैस नबी दी चौखट नू चुम दरिया जरा गौर करना ते तुरन लगे आंदे ने ले ओ यार ए हवाले रब दिया ते मेले 4 दिन दे उस दिन नींद मुबारक हो सी जिस दिन फिर मिलांगे। इधरों अवैसे करनी वापस तुर पे, मां दा हुक्म सी अवैस कमली वाले मिल पे तो ठीक है, नहीं तो पिछे ना जावी। अवैस तुरदे पिया नाले रोंदे ने पै लगियां वाले, ओ चुप नहीं करे दे ओ पावे दइए लख दिलासे ओ तुर
کملی والے فرمایا کوئی عاشق آیا سی جی سونے آیا سی سرکار اتے بہ گئے میرے آقا نے آواز ماری اویس اے نہ سمجھی میں محمد تیرے تو بے خبر ہاں میں جتنے بھی سا میں تینوں ویندا سا پیا تو لگا آن والے معزز مہمانان گرامی تمام علماء اور حاضرین کی طرفوں بڑی طرفوں خوش آمدید کہنے حضرات محترم ویسے کرنی واپس آئے ماں دے قدماں نو آ کے ہاتھ لایا ماں ہوتی پترا آ گیا جی اماں جی بیٹا نبی ملے اماں جی کوئی نہیں ملے ماں اٹھ کے بہ گئی ماں تو پھر ماں ہی ہوتی ہے نا ماں جانتی اولاد دا دکھ تے درد کتنا ہے ماں اٹھ کے بیٹھی اویس کرنی نو سینے دے نال لایا فرمایا اویس رونا نہیں پریشان نہیں ہونا سارا جگ نبی وال ویکھدا ہے اویس نبی تیرے وال پیا ویکھدا ہے ساری خدائی نبی وال ویکھدی ہے تے اویس تے نبی تیرے وال اے ماں دی عظمت دا اور ماں دی خدمت دا اے مقام ہے خدا دی قسم ایک دن سرکار دو عالم فخر بنی آدم تاجدار عرب و عجم علیہ الصلوۃ والتسلیم دا گزر مبارک قبرستان دے اندروں دی ہویا ویکھیا ایک قبر والا جڑا نا او چیخو پکار پیا کردا ہے روندا پیا پتہ لگ گیا کہ نبی دی قوت دے سماعت دے اندر بھی اتنی طاقت ہے کہ قبر دے وچوں آواز آئے اج بھی لوگ اسی بھی قبرستان جانے ہاں جا کے سلام لیندے نے السلام علیکم یا اہل القبور مینوں اے دسو کوئی ہاتھ چک کے بندہ آکھے کہ اج تک میں آواز سنی ہے جی اندروں آواز دے دتی کہ وعلیکم السلام کسے نوں آواز آئی ہے لیکن اے نبی دی شان ہے سرکار نے نکاح نبوت دے نال دیکھیا کہ قبر والے نوں عذاب ہو رہا ہے جے میرے آقا قبر دے اندر ویکھ سکدے نے تے مدینے بیٹھ کے کڑیاں بھی ویکھ سکدے نے کہ کیڑا کیڑا لباس سرکار نے ویکھیا قبر والے نوں عذاب ہو رہا ہے قبر والا رو کے پیاندا ہے اماں جے تو مینوں معاف نہیں کرے گی مالک بھی مینوں معاف نہیں کرے گا اماں مینوں بڑیاں سزاواں پیاں ملدیاں نے اماں مینوں بڑیاں ماراں پیاں پیندیاں نے اماں مینوں بڑے عذاب پے ہوندے نے سرکار نے فرمایا صحابہ جی آقا فرمایا اس قبر والے دا والی وارث کون ہے عرض کیتی کملی والے او فلا کلی دے اندر ایک بڈھی جی مائی رہندی ہے سرکار نے فرمایا جاؤ اونوں بلا کے لیاؤ جڑے ویلے صحابہ نے جا کے دروازے تے دستک دتی آن والے کون ہو صحابہ نے عرض کیتی اماں اسی نبی آخر الزمان محمد دے غلام اسی کملی والے آقا دو جہاں صلی اللہ علیہ وسلم دے غلام کدھر آئے ہو اماں تینوں کملی والے نے بلایا مائی دی اکھاں چوں آنسو آ گئے آندی ہے میں کتے نبی کتے میں کتے نبی کتے آندی ہو ناراواں تو قربان جاواں جتوں کملی والے گزر کے آئے نے مائی نے لاٹھی دا سہارا لیا حضور دے قدماں نوں آ کے ہاتھ لائے سرکار نے فرمایا ماں اے قبر والے دے نال تیرا کی تعلق ہے عرض کیتی کملی والیا اے قبر والا میرا پتر ہے اے میں نیمانی دا لال ہے سرکار نے فرمایا اینوں عذاب پیا ہوندا ہے اینے کی کیتا ہے مائی بڑی دیر روندی رہی روندیاں آندی ہے کملی والے آئے نکا جیا سی ایڈا باپ دنیا تو ٹر گیا کملی والے میں لوگاں دے کم کر دی رہی میں منتاں کر دی رہی میں لوگاں کولوں تانے سن دی رہی لوگاں کولوں چڑکا سن دی رہی کملی والے میں لوگاں کولوں مارا کھاندی رہی اے دے واسطے گانا سنیاں اے دے واسطے چڑکا سنیاں اے دے واسطے تانے سنے اے دے واسطے میں آکھیا جوان ہوے گا میرا سہارا بنے گا کملی والیا اے جوان ہویا ادا میں بیاہ کیتا اے زنانی دی اکھے لگ کے مینوں اینے بڑا ماریا کملی والیا اینے مینوں گھروں کڈ دتا اینوں میں
اینو معافی دے دے. عرض کیتی واللیل دیاں زلفاں والیا اینو میں حشر دے میدان دے اندر بھی میں معافی نہیں دینی. پر میرے آقا نو پتہ سی ماں ماں ہی ہوندی ہے, ماں دا دل بڑا نرم ہوندا ہے. سرکار نے فرمایا اماں ذرا قبر دے نال کن پھیلا. جڑے ویلے قبر دے نال ماں نے کن لایا آواز آندی اماں ماواں تے بڑیاں رحیم ہوندیاں نے, ماواں تے بڑیاں کریم ہوندیاں نے, ماواں تے بڑیاں رام دل ہوندیاں نے. اماں ماواں دے دل بڑے نرم ہوندے نے. اماں مینوں سزاواں پئیاں ملدیاں نے, اماں مینوں بڑی مارا پئیاں پیندیاں نے. راوی لکھ جائے ماں دا کلیجہ ہل گیا, ماں دا کل گل گیا, اٹھ کے کھلو گئی, بڈھے جے ہاتھ جوڑ کے آندی ہے کملی والیا میں تینوں تے تیرے نوکراں نوں گواہ بنا کے آنی آ. میں پتر دیاں غلطیاں معاف کر دتیاں نے. ادھروں ماں نے معافی دتی, سرکار نے فرمایا ماں ادھروں تو معافی دتی ہے, ادھروں رب نے بھی معافی دے کے عذاب اٹھا کے اپنی رحمتاں دا نزول فرما دیا. ماں دی خدمت دا بھی تساں سنیا اور ماں دی نافرمانی دا بھی تساں سنیا. حضرت علقمہ صحابی رسول نے نمازاں نبی پیچھے پڑھیاں, حضور دے چہرے نوں بھی ویکھیا, لیکن جدوں موت دا ٹائم آیا نوکر ایک دوڑدا ہے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آقا علقمہ دی زبان تے کلمہ نہیں پہ جاری ہوندا. سرکار نے فرمایا آؤ, جڑے ویلے گئے علقمہ نوں کلمہ نہیں جاری ہو رہا. سرکار نے فرمایا دی ماں نوں بلاؤ, ماں نوں بلایا. سرکار نے فرمایا کی گل ہے ایدی زبان تے کلمہ نہیں پہ جاری ہوندا, کی کیتا اینے؟ عرض کیتی سونیا مینوں جھڑکدا سی, اے مینوں جھڑکدا سی. سرکار نے فرمایا اما چل معافی دے دے. آخیا سونے میں معاف نہیں کرنا. سرکار نے فرمایا صحابہ جی آقا. فرمایا جاؤ لکڑا لے کے آؤ. لکڑا لیا کے کٹھیاں کر کے اگ جلا کے علقمہ دی ماں دے سامنے علقمہ نوں زندہ اگ دے اندر سٹ دیو. ماں تے پھر ماں ہی سی نا, ماں دا کلیجہ ہل گیا. عرض کیتی سونیا نہیں نہیں اینو اگ دے اندر نہیں سٹنا. سرکار نے فرمایا ماں اس اگ کولوں ڈر, اس اگ نوں چھڈ دے. ادھروں ماں نے معافی دتی, ادھروں ماں نے آخیا میں پتر نوں معاف کیتا. ادھر علقمہ نے بھی پڑھیا لا الہ الا اللہ محمد رسول اللہ. اس واسطے شاعر کہندا میرے آقا نے فرمایا کر لو خدمت ماں دی, اور جس نے کعبہ وہ تک نہ ہوے وہ تک لے صورت ماں دی. ماشاءاللہ ویکھو فرما برداری کا ثبوت دیندے ہویا حافظ صاحب اور راجہ تنویر صاحب دیگر اہل جڑے جتنے بھی رشتہ دار عزیز و اقارب خاندان اہل خانہ نے اے فرما برداری کا ثبوت دیندے ہویا الحمدللہ, اور صحیح عقیدے دا ثبوت دیندے ہویا اے روح ایصال ثواب دے واسطے اس محفل پاک دا انعقاد کیتا, اس محفل پاک نو سجایا. حضرات اے نہیں مسئلہ کہ کچھ لوگ کہندے نے جی کہ دعا جڑی ہے اولاد نو منگنی چاہیے, اولاد دی منگی جڑی ہے وہ قبر دے اندر پہنچ دی ہے. نہیں, فرمایا وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ. محبوب صلی اللہ علیہ وسلم اگر تانوں کوئی پوچھے کہ اللہ کتھے تے فرما دو فإني قریب, کہ اللہ تواڈے بڑے قریب ہے. یا اللہ تو کتنا قریب ہے؟ فرمایا وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ. فرمایا بندیا میں تیری شارک نالوں زیادہ قریب ہاں. یا اللہ تو تے شارک نالوں زیادہ قریب ہے, تیرا محبوب کتنا قریب ہے؟ فرمایا النبی اولا بالمؤمنین من انفسهم. فرمایا کہ میں بندیاں دی شارک نالوں زیادہ قریب ہاں اور میرے محبوب مومناں دی جاناں نالوں زیادہ قریب نے. ہاں حاضر ناظر دا مسئلہ کہ حضور مومنہ دی جانا نالوں بھی زیادہ قریب نے. تو فرمایا سونے کہہ دیو اجیب دعوت الداعی اذا دعانی فلیستجیبوا لی. اللہ فرماندا کہ میں دعا کرنے والوں دی دعا نو قبول کرنا. فرمایا دعا کرنے والوں دی دعا نو قبول.
آخری الفاظوں کی طرف جانا، دعا کرنے والے کی دعا نو قبول کرنا. یا اللہ کیویں قبول کرنا ہے؟ فرمایا کی ہوا جی تیرے کو غلطیاں ہو گئی نے. فرمایا لا تقنطوا من رحمت اللہ قل یا عبادی الذین اسرفوا علی انفسهم لا تقنطوا من رحمت اللہ. فرمایا جے تو غلطیاں کر بیٹھا ہے، اپنی جان تے ظلم کر بیٹھا ہے تے پریشان نہ ہو. فرمایا شرمسار نہ ہو. لا تقنطوا من رحمت اللہ. فرمایا میری رحمت تو نا امید نہ ہو. یا اللہ کی کرا؟ فرمایا تینوں اکھ دیتی ہے، اینو نم کر. تینوں دل دیتا ہے، ایدی وادی نو تھوڑا جہا غم کر. تے فرمایا میرے اگے جھک کے ویکھ تے صحیح ذرا. میں مثال دینا، ماں دی گود دے اندر بچہ ہوئے تے ماں دی گود دے اندر جدو بچہ ہوئے تے بچہ اگر ماں دی گود پیشاب کر دے کدے ماں نے مارے؟ مشاہدہ کر کے تسی ویکھ لینا. بچہ ماں دی گود دے اندر پیشاب کر دے کدے ماں نے نہیں ماریا. ماں کی کرے گی؟ چکے گی، ٹوٹی کو لے جائے گی، انہوں نوائے گی. نوا کے پھر اکثریت تسی مشاہدہ کر کے ویکھ لو، جدو ماں بچے نو تیار کرتی پھر ماں نو لاڈ آوندا ہے، پیار آوندا ہے. ماں پھر منہ چومے گی، متھا چومے گی، سینے نہ لائے گی، آکھے گی میں واری جاواں. آواز آئی بندیا تو اپنی جنم دین والی ماں دا کردار نہیں دیکھدا؟ انہیں تو تینوں جنم دیتا ہے تے تو دی گود دے اندر پیشاب کر دیں تے تینوں کچھ نہیں آندی. تے فرمایا میرے اندر تے میرے کول تے 70 ماواں جتنا حقیقت کے اندر پیار ہے. تے جے تو ماں دی گود دے اندر پیشاب کرے تے ماں تو تینوں کچھ نہیں آندی. تے فرمایا میرے کول 70 ماواں جتنا حقیقت کے اندر پیار ہے. بندیا کبھی میرے ول ٹر کے تے ویکھ، پھر ویکھ میں تیرے تے کتنی رحمتاں کردا. حضور علیہ الصلوۃ والسلام دا گزر مبارک قبرستان دے وچوں ہویا. ویکھا دو قبر والے نوں عذاب ہو رہا ہے. ایک کون ہے؟ چغل خور. دوسرا کون ہے؟ پیشاب دی چھٹاں تو نہیں بچدا. دونوں نوں عذاب ہو رہا ہے. سرکار نے فرمایا صحابہ جی آقا، فرمایا جاؤ ایک درخت دی ٹہنی لا کے لیاؤ. درخت دی ٹہنی پیش کی تھی. میرے آقا نے اس طرح درمیان جو پکڑ کے دو ٹکڑے کیتا، ایک اس قبر سے لگا دیتی، ایک اس قبر سے لگا دیتی. آقا یہ ٹہنی لگان کی وجوہات نے؟ سرکار نے فرمایا قبر والے نوں عذاب ہو رہا ہے اور بوٹا پودا اتنی دیر تک ہرا بھرا رہندا ہے، اتنی دیر تک سرسبز و شاداب رہندا ہے جتنی دیر تک ذکر خدا کردا رہندا ہے. فرمایا اے تانی ذکر خدا کرے گی، ایدا اجر قبر والے نوں پہنچے گا. اللہ کریم او دے تو عذاب اٹھا کے اپنی رحمتاں دا نزول فرما دے گا. کوئی بھی کسی بھی مسلک کے نال کوئی تعلق رکھن والا ہے، کوئی اہل حدیث ہے، کوئی جو بندی، کوئی بریلوی ہے، جب میت نوں جا کے جنازہ گاہ کے اندر رکھتے ہیں ایک بندہ ہوندا ہے حضرت صاحب اعلان کرے جے، مولانا صاحب اعلان کرے جے ساڈے عزیز کولوں کسی نے کوئی لین دین دا مسئلہ ہوے تے اہل خانہ دے نال او دی اولاد دے نال رابطہ کرو. اعلان ہوندا کہ نہیں ہوندا جی؟ یار کیوں پریشان ہو؟ اعلان ہوندا کہ نہیں ہوندا؟ کسی بھی مسلک کے نال کوئی تعلق رکھن والا ہے سب اعلان کرتے ہیں کہ جی کسی نے ساڈے والد صاحب کولوں یا اے بھائی کولوں کسی عزیز کولوں کوئی لین دین دا تنازع ہوے تے اہل خانہ دے نال رابطہ کرو. میں کہا یار اگر انہوں نے کسی دا ادا کرنا سی وہ ادا کرنا لا تے چلا گیا. انہوں نے کہا جی نہیں اگر اسی او دے حصے دا ادا کر دینے ہاں تو او دے تو بھار نہ چڑھے گا. تے میں کہا جی انہاں کسی کول وصول کرنا سی آندے جو اسی وصول کر لینے ہاں او دا اجر قبر والے نوں پہنچ جاوے گا. میں کہا یار کیوں تو اے دنیا دے جھنڈا دے اندر پے کے کیوں تیری عقل دے اگے پردے پے گئے نے؟ مینوں اے دس جے دنیا دا تیلا پیسہ جڑا او قبر دے اندر آ جا سکدا ہے تے قرآن اگے کیڑے بن لگ گئے نے؟ جے قرآن پڑھ کے بھیجیے تے قرآن بھی قبر دے اندر آ جا سکدا ہے. حضرات محترم دعا اے ہے آخر تے تمام دوست و احباب دا شکر گزار ہاں اور دعا ہے کہ اللہ کریم حافظ محمد نویس صاحب اور راجہ تنویر صاحب انہاں دے والدین دی اللہ کریم اپنے حبیب دا صدقہ بخشش و مغفرت فرمائے. اللہ کریم مرحومین دی قبر تے کروڑ ہاں رحمتاں دا نزول فرمائے. واخر دعوانا ان الحمدللہ رب العالمین.